السلام علیکم. وعلیکم السلام. کیا حال ہے؟ ٹھیک ٹھاک. تسی سنا کیڑی جگہ دے لالا؟ راولپنڈی. راولپنڈی ماشاءاللہ سارے شہر پھٹک گئے منڈی دے وچ آ گئے. جی جی راولپنڈی تو. جی جی صحیح. کیا نام ہے تھوڑا؟ عبداللہ نام ہے. عبداللہ. جی جی. کتنا ہے تسا بیل کن کتنا لالا؟ 3 کلو. 3 کلو. جی جی. اچھا صبح کس ٹائم آئے ہو؟ 6 بجے سویرے. اچھا 6 بجے آئے ہو. 3 بیل کن کتنا؟ جی ماشاءاللہ. کتنا کتنا لگ دے؟ ماشاءاللہ ایک لاکھ 35,000